بسم الله الرحمن الرحيم لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى قال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فقولوا لعنة الله والملائكة والناس أجمعين واللہ مجھے جان سے پیارے ہیں صحابہ واللہ مجھے جان سے پیارے ہیں صحابہ یعنی گردوں میں نبوت کے ستارے ہیں صحابہ اور ملت کو کچھ بیدار تو ہو لینے دو اور قوم پکارے گی ہمارے صحابہ ایک اور سارے اچھی آواز نال کہو ذرا رضی اللہ تعالیٰ عنہ ہم تے حضرت قاری صاحب بھی تشریف لے آئے ایک اور اچھی آواز نال پڑھو ذرا رضی اللہ تعالیٰ ڈھلے ڈھلے بیٹھے ہو میں زیادہ وقت انشاءاللہ نہیں حضرت قاری صاحب تک جنہاں نو صحابہ نال پیار ہے کت اچھا کر کے کہو ذرا رضی اللہ تعالیٰ عنہ اللہ تھوڑے پیار نو قبول و منظور فرمان آج دائے پروگرام جامع مسجد مدنی جو خیالی دے اندر انتہائی بابرکت یقین کرو میں اس پروگرام واسطے پتہ نہیں کدو دا انتظار اندر ساں کہ یا اللہ جامع مسجد مدنی دے بچیاں دی تقریب دا پروگرام اللہ میرے نصیباں کر دے وے یقینی بات کہ دی قدر پوچھنی تے استاد محترم حضرت مولانا محمد صدیق صاحب کو لو پوچھو جی آج دی تقریب دی عزت احترام پوچھنے تے استاد محترم حضرت استاد الاساتذہ استاد القراء محترم جناب قاری محمد زکریہ محمدی صاحب کو لو پوچھو تھوڑے وچوں بھی بہت زیادہ احباب آج دی اس تقریب دی عزت شان مقام رفت درجت بلندی کو لو اچھی طرح واقف میں دعا کرنا محترم حضرت قاری ظفر اقبال صاحب واسطے پھر جامع مسجد مدنی دی انتظامیہ سارے گاؤں واسطے اللہ دی قسم اگر تھانو اس بات دا علم ہو جائے کہ پینڈ دی مسجد بنی ساریاں نالو بعد اندر بولو بنی ساریاں نالو سارے بولو بنی ساریاں نالو بعد اندر تے نمبر پہلے لے گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے سارے نبیاں تو بعد اندر مگر ختم نبوت دا تاج اللہ نے محمد الرسول اللہ نو عطا فرما دیتا اسی طرح بالکل بے عینی ہی مسجد مدنی دی مثال بنی سارے نالو بعد اندر مگر قرآن دا حافظ سارے نالو پہلے مسجد مدنی دی انتظامیہ اساتذہ اور حضرت قاری ظفر صاحب سارے پنڈ دے محبت پیار نال اللہ آج دے اس تقریب نو اپنی بارگاہ اندر منظور و مقبول فرمان دعا کرو اللہ ہر سال اسی طرح قرآن دے قاری بندے رہنے انشاءاللہ 3 بچے اور بھی قریب جڑے تقریباً 20 سپارے دے قریب حضرت قاری صاحب دے نال میں ملدا رہنا اللہ آج دے اس پروگرام نو تے سارے اپنے بچیاں نو داخل کرواؤ رب دی قسم دے نالوں کو بڑا اعزاز نہیں جے اے عزتاں دنیا دیاں بھی اور آخرت دیاں بھی
اللہ قاری قرآن محترم چودھری نوید صاحب تے ساڑی بہن نو اللہ فرمائے گا کہ انہوں نے سونے دا تاج پوا دیو، کہو سبحان اللہ۔ یہ خوشی ہوئی تا سارے کہو سبحان اللہ۔ اللہ والدین نو سونے دا تاج پہنائے گا جی دی روشنی ہے سورج دی روشنی برابر ہوئے گی۔ اللہ چودھری نوید صاحب دے نصیبہ اندر فرمائے۔ اور پھر کوئی لوگ لکھاں روپیہ خرچ کرن، کوئی کروڑا روپیہ، کوئی ہزاراں روپیہ، انہوں نے ماشاءاللہ بکرا بھی ذبح کر دیتا، وچھا بھی کر دیتا، اور اتنی ساری بابرکت محفل سجا دیتے۔ ماشاءاللہ میرے برادرم، میرے محترم، میرے مکرم حضرت محترم جناب قاری بنیامین عابد صاحب اسی انہوں نے مشکور ہاں ماشاءاللہ وہ تشریف لے آئے۔ آؤ ذرا میں انہوں نے آن تک تھوڑا جا، صرف انہوں نے آن تک تھوڑا جا سبق عرض کریے، اور عظمت صحابہ رضوان اللہ علیہم مجمعین، سارے بولو ذرا رضوان اللہ علیہم مجمعین۔ باتاں تے بہت ساریاں سن مگر وقت دی قلت دے پیش نظر حضرت علامہ محمد طیب صاحب انشاءاللہ گائے بگائے تھانوں وگا کر دے رہیں گے۔ آؤ ذرا میں اپنے موضوع دی طرف تھوڑا جا سبق عرض کریے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم، بولے ذرا صلی اللہ علیہ وسلم، اللہ کریم فرما دینے مکے والیاں دا پوترا ہو میرا محمد، مدینے والیاں دا دوترا ہو میرا محمد، 14 طبقہ دا کلا لاڑا تے لاڑو میرا محمد صلی اللہ علیہ وسلم، جیند جیوی ہو میرا پیغمبر، جوانی امانے ہو میرا لاٹ پیغمبر، ساری کائنات دا تتمہ تے خلاصہ تے مکھونا، ساری کائنات دا زبدہ تے کریم ہو میرا محمد صلی اللہ علیہ وسلم، جتے تو اڈا پیرو تے ساڑی خیر سبحان اللہ کبو۔ میرا نبی اپنی زبان نو حرکت دیو، اپنی زبان نو جنبش دیو، یا اللہ کیویں فرمایا میرا نبی تو زبان نو حرکت دے میں قرآن بنا دے ماں، تو میرا نبی جبریل دے بلایا بولے میں قرآن بنا دے ماں، تو اپنی مرضی نال بولے میں بخاری دیاں لینا بنا دے ماں، میں مسلم دے باب بنا دے ماں، میں جامع ترمذی دے ابواب بنا دے ماں، میں موطا امام مالک بنا دے ماں، میں جامع ترمذی بنا دے ماں۔ آل غرض صلی اللہ علیہ وسلم میں عرض کراں گا میں بالکل مختصر وقت اندر صحابہ رضوان اللہ علیہ مجمعین دی اہل بیت دلال محبت عقیدت کیا گئے۔ آج کل محرم الحرام دے دن اندر تسی سن دیو وے دیو کوئی بندہ کڑا پا کے اہل بیت نال محبت دا اظہار کر دے، کوئی کاڑے کپڑے پا کے اہل بیت نال محبت دا اظہار کر دے، کوئی چھریاں مار کے اہل بیت نال محبت دا اظہار کر دے، کوئی جناب اللہ اکبر گھوڑے دے اتو گزر کے، کوئی تھلو گزر کے، کوئی اگو گزر کے، کوئی جھوٹا پی کے، میں صحابہ رضوان اللہ علیہ مجمعین نال میاں محبت دا اظہار کر دے۔ آؤ ذرا غور کرو، مرکزی جمعیت اہل حدیث دا اللہ دے فضل نال دستور تے منشور جامع مسجد مدنی جو خیالی میں اپنے علماء تے اساتذہ دی موجودگی اندر اعلان کراں، میں انا میاں صحابہ نو اسی بھی مننے، میاں 1.25 لاکھ صحابہ نو منن والے، بولو ذرا سی میاں 1.25 لاکھ صحابہ نو منن والے ہو کہ نہیں؟ اچھے ہاتھ کھڑا کرو گو بلا جڑے جڑے مندے نے۔ اسی صحابہ رضوان اللہ علیہ مجمعین نو منن والے، تابعین نو منن والے، تبع تابعین نو منن والے، محدثین نو منن والے، غور کری قریب گل آواں اسی 4 اماماں نو منن والے، اسی تیرے بقول تیرے 4 معصوماں نو وی منن والے، تیرے 12 نو وی منن والے۔ اللہ اکبر، میں فیصلہ 2-3 سوال عرض کراں گا، میں تیرے 12 نو منن دا اقرار کرنا، تو میرے 4 نو منن دا انکار کیوں کرنے؟ رضی اللہ تعالیٰ عنہ، میں اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ، میں اپنے محبوب دی بیٹی تے بیٹی، اپنے محبوب دی دھی دی عزت محبوب علیہ السلام نو بذات منی، میں اپنے محبوب علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ نو محمد دا جگر منے، محمد دا کلیجہ منے، میں اپنے نبی دے اکھاں دا نور عین منے تے تو میاں ماں زینب رقیہ کلثوم نو میاں کیوں نہیں مندہ؟ جبکہ قرآن دے یا
أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين قرآن کاری امتیاز صاحب اللہ تھوڑی کاری امتیاز صاحب زندہ باد آندے نے کہ ٹائم گھٹ جاوے آج ٹائم بہت کم ہے کاری صاحب لمبا گھنٹے آڑا نہیں توجہ میرے پیغمبر قرآن کی آندہ یا ایو النبی کل ازواجک حضرت علامہ صاحب دی موجود کے اندر توجہ علامہ محمد طیب صاحب کل ازواجک و بناتک بنات جمعیت جمع دہن صدو تو اوپر بولیا جاندہ ہے یعنی گویا کہ معلوم ہویا میرے محمد دیاں 4 بیٹیاں غور کری بولو زینب رقیہ ام کلثوم ماں جی فاطمہ میرا سوال ہے میں اماں جی فاطمہ دی عزت کرا عظمت بیان کرا رفت بیان کرا درجت بیان کرا میں اماں جی رو جنتی مننا میں زوجہ علی مننا میں آنا فاطمہ بطول فاطمہ فاطمہ بنت رسول فاطمہ فاطمہ زوجہ علی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میں آنا سیدت النساء اغل الجنہ فاطمہ تم مان کے زینب رقیہ ام کلثوم جنتی سبحان اللہ اگلے سوال تیا میں گل قریب لیا میں آنا تیرے 4 معصومانوں میں من لے میں حضرت ابو میں جناب اللہ اکبر ماں فاطمہ الزہرا میں سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے محبوب علیہ السلام دمیاں داماد منے توجہ کرو درہ میں اپنے محبوب دا داماد حضرت علی نو جو من لے تو کیوں نہیں وعدہ کہ عثمان میرے محمد دا دورہ داماد ہے رضی اللہ تعالیٰ عنہ میں حضرت عثمان نو جو داماد منے اپنے محبوب علیہ السلام دا میں علی میرے محمد دا داماد ہے علی جنت دا مہمان ہے علی میرے محمد دا ویر ہے علی جنتی ہے سبحان اللہ تو ایک واری آکے عثمان جنتی رضی اللہ تعالیٰ تو ایک واری آکے حضرت اللہ اکبر ابو العاص جنتی رضی اللہ تعالیٰ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ ذرا توجہ کرو اور ذرا اسے بات قرآن مجید نے کی بیان فرمایا وَقَرَّ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا میں نامیاں علی جنتی حسین جنتی رضی اللہ تعالیٰ عنہ بولو ذرا رضی اللہ تعالیٰ عنہ ماشاءاللہ نعرہ تکبیر بلند آواز نال حضرت قاری صاحب دا ماشاءاللہ استقبال کرو نعرہ تکبیر خطیب پاکستان حضرت مولانا قاری بنیامین عابد صاحب مولا کریم نے بیان فرمایا حضرت قاری صاحب دے خدمت اندر مولا کریم نے بیان فرمایا لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا رضی اللہ تعالیٰ حسین تیرا حسین میرا حسین سب دا
हुसैन रब दा इना नाल प्यार नबी नाल प्यारे हुसैन तेरा। मैं गल जल्दी जल्दी करा चूंकि मैं वादे नाल सी इंशाअल्लाह हजरत कारी साहब वास्ते तवज्जो कर। अल्लाहु अकबर। हुसैन झुक दे खुदा नु हुसैन झुक दे खुदा नु हुसैन मन दे ते रब दी रज़ा नु हुसैन मन दे ते रब दी रज़ा नु सवारी सजी है। हजरत कारी बिनियामीन साहब सवारी सजी ए हो गल सही है सवारी सजी है ए हो गल सही है ए सोहनी सवारी ते सोहना सवारे हुसैन तेरा हुसैन मेरा रज़ी अल्लाह तआला। अगे मैं थोड़ा जा अज ही आ रहा रस्ते दे अंदर ते मैं कहा अल्लाह कोई गल मेरे कोलों भी करा दे। मैं अपने कोलों गल बढ़ाई इस तरह हुसैन पढ़ दे कुरान असातिज़ा दी मौजूदगी दे अंदर सबक दे तौर ते अज ही जुमला बिल्कुल 0 मीटर अल्लाह दे फजल नाल हुसैन पढ़ दे कुरान हुसैन मन दे ते नबी दे फरमानो शहादत मिली है। बोलो सुभान अल्लाह। शहादत मिली है करबल दे अंदर शहादत मिली है करबल दे अंदर वला तक़ूलू लिमन युक़तलु फी सबीलिल्लाह हुसैन तेरा हुसैन मेरा हुसैन रब दा हुसैन सब दा इना नाल प्यार नबी नाल प्यारे हुसैन तेरा। आखिरी बात अभी 2-3 जेड़े जुमले मैं जोड़े ते मैं समझा कि मैं अपने जज़ाकल्लाह अल्लाह तेन बरकत दे। हजरत सैयदना हुसैन रज़ी अल्लाह तआला दी अजमत 1.5 मिनट दे तकरीबन जुमले जेड़े मैं बिल्कुल न्यू जुमले अल्लाह दे फजल नाल आप ही बनाए ते आप ही पढ़ना। आओ जरा तवज्जो करो सबक दे तौर ते मैं बड़ा एजाज समझना आज दी इस महफल नूं सबक दे तौर ते अर्ज करांगा हजरत कारी साहब दी खिदमत अंदर। हुसैन तेरी अजमत निराली कोई भी नहीं हुसैन दी अजमत ते खुश होने वाला बंदा नहीं। फिर बोलो एक बार फिर हुसैन तेरी अजमत निराली तू गोदी अली दी खिडेंदा आए तू गोदी अली दी खिडेंदा आए हुसैन तेरी अजमत निराली हुसैन तेरी अजमत निराली हुसैन मिन्नी व अना मिन हुसैन। अल्लाह दी कसम एक जुमला किसी को फड़िया तड़िया नहीं सारे जुमले अल्लाह ने आले बैत दी मोहब्बत अंदर आप बनवाए। हुसैन मिन्नी व अना मिन हुसैन हुसैन मिन्नी व अना मिन हुसैन। तू नबी दी ज़बानों सुनेंदा आए हुसैन तेरी अजमत निराली। अगले जुमले ते गौर करें ए प्यास भी लगे हुसैन जितनो ए प्यास भी लगे हुसैन जितनो तू नबी दी ज़बानों चुसेंदा आए हुसैन मिन्नी व अना मिन
حسین تو 72 تنانو کربل دے اندر تو 72 تنانو کربل دے اندر تو نانے دے دی تو نانے دے دی تو لٹیں دار آئے آخری بات اے سوگنی سواری تے سوگنا سوارے اے سوگنا سوارے تے سوگنی سوارے اے سوگنا سوارے تے سوگنی سوارے تو سواری نبی تو سواری نبی دی کرندہ إن الذين سبقت لهم من الحسنى إن الذين سبقت لهم من الحسنى أولئك عنها مبعدون وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.